ترن جنازے گبرواں دے اللہ جتھے مولانا لیٹے نے اونا دی قبر تے کروڑا رحمتہ نازل فرماندے نے اے تو ترن جنازے گبرواں دے گل پین لباس فقیراں دا پٹرے تے لیراں جسم دیاں باقی رہے نشان سریراں دا اور ایتے رونا پوے دنیا دی زندگی ایتے رونا پوے شہزادیاں نو ایتے مندڑائی حال وزیراں دا تے تدبیراں دے چارے بندہ تدبیراں کرتا رہ جاندا ہے نا کہ میں 2 سال بعد فلاں کم کراں گا 10 سال بعد فلاں کم کراں گا 20 سال بعد میرا بیٹا جوان ہو جائے گا میں بیٹے دیاں خوشیاں ویکھاں گا اپنے بیٹے دیاں جوانیاں ویکھاں گا تے تدبیراں دے چارے نہیں چل دے تدبیراں دے چارے نہیں چل دے جدوں تیر وجے تقدیراں دا تے مالک جا پیندے رب کعبہ دی قسم ہے میں تے بڑے بڑے جناب والا پیسے آلیاں نو ویکھے آئے کہ بڑے بڑے دولتاں دے انبار موجود نے نا بینک بیلنس بنا لے آئے لیکن جناب والا جدو موت دا پیغام آ گیا تے خالی خط دنیا تو چلے گئے نے اللہ اکبر کبیرہ تدبیراں دے چارے نہیں چل دے جدو تیر وجے تقدیراں دا تے مالک جا پیندے قبری نے در وجدائی وس دے ڈیرے دا اللہ اللہ پھر رب دا قرآن اعلان کردہ پیا فرمایا کل من علیہا فان ویبقا وجہ ربک ذو الجلال والاکرام اللہ دے قرآن نے اعلان فرمایا ہر شے نے فنا ہو جانا ہے ہر شے نے ملیا میٹ ہو جانا ہے ہر شخص نے دنیا تو جانا ہے اللہ ایک دن آمنہ دے لال علیہ السلام انج کر کے تشریف فرمانے تے میرے آقا علیہ السلام دا پیارا بیٹا سیدنا ابراہیم سب کہہ دے رضی اللہ تعالی عنہ میرے آقا علیہ السلام دی گود اندرے تے میرے آقا علیہ السلام نے ویکھیا آپ دا بیٹا آخری ہچکی لیندہ ہے تے دنیا تو چلا جاندہ ہے نا موت کولوں بچنا ہوندا میرے نبی دے بیٹے نو کدی موت نہ آندی میرے آقا علیہ السلام دا بیٹا آخری ہچکی لیندہ ہے تے دنیا تو چلا جاندہ ہے نا میرے آقا علیہ السلام نے اپنے بیٹے وال ویکھیا اپنے پتر وال ویکھیا اللہ سونیا جنہاں نو بیٹے عطا کیتے نہیں اللہ اونا بیٹیاں نو زندگیاں عطا کر دے رب کعبہ دی قسم ہے جنج کر کے اگر بیٹا دنیا تو چلا جائے تے باپ دی تے کمر ٹوٹ جایا کر دیے بیٹا دنیا تو چلا جائے باپ جیوندیاں جو مر جایا کر دائے نا اللہ اکبر کبیرہ میرے آقا علیہ السلام دا بیٹا آخری کھچکی لئیے تے دنیا تو چلا گیا ہے نا میرے آقا علیہ السلام فرماندے نے آندے نے بیٹا منو تیریاں جدائیاں نے پریشان بڑا کیتا ہے بیٹا منو تیریاں جدائیاں نے غم صدا بڑا کیتا ہے لیکن میں محمد اپنی زبان تو لفظ ہوئی ادا کراں گا جدے تو میرا رب راضی ہو جائے اللہ سونیا میں تو راضی ہو جائے اے کوئی میں اپنی زبان تو جملے ادا کراں گا نالے میرے آقا فرماندے نے اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ
میرے آقا علیہ الصلوۃ والسلام انج روئی جا رہے نے، انج روئی جا رہے نے تے ہنجواں دیا لڑیاں لگیاں نے نا۔ میرے آقا فرماندے نے ایک صحابی کول آیا، آ کر کے عرض کردا ہے اللہ دے نبی جی تسی تے روندیاں نو چپ کرانے والے، اللہ دے نبی جی تسی تے روندیاں نو سہارا دینے والے اج خود ہی روئی جا رہے ہو۔ میرے آقا نے سونے دے پانی نہ لکھن والا جواب ارشاد فرمایا۔ میرے آقا فرماندے نے اکھاں تو آنسو جاری ہونا زحمت نہیں بلکہ رب دی رحمت ہویا کردا ہے۔ اکھاں تو آنسو جاری ہون نال بندے دا دل نرم ہو جایا کردا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ پھر رب دا قرآن اعلان کردا پیا، فرمایا کل نفس ذائقۃ الموت وانما توفون اجورکم یوم القیامہ فمن زحزح عن النار وادخل الجنۃ فقد فاز وما الحیاۃ الدنیا الا متاع الغرور۔ حضرات رب دے قرآن نے سانو دسے آئے اور آمنہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے فرامین نے سانو دسے آئے کہ دنیا تے جیڑا آیا ہے ہمیشہ ہمیشہ رہن واسطے نہیں آیا، بلکہ ایک وقت ایسا آئے گا کہ ہر نفس جیڑا ہے دنیا تو چلا جائے گا، ہر جان دنیا تو چلی جائے گی۔ ایک دن میرے آقا علیہ الصلوۃ والسلام ایک جنازے تے تشریف فرمانے تے آقا علیہ الصلوۃ والسلام حضرت سعد دا جنازہ ہے تے حدیث اندر آندا ہے کہ آقا علیہ الصلوۃ والسلام پیراں دیاں اڈیاں چک چک کر کے جنازے اندر شریک ہوئے تے جدوں حضرت سعد نو دفن کیتا گیا تے میرے آقا فرماندے نے اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر سبحان اللہ۔ میرے آقا نے جملے ارشاد فرما دیتے نے نا تے صحابہ کول بیٹھے نے جدو اے انداز میرے نبی دا ویکھیا صحابہ اکرام سوال کر دینے آندے نے جگاں دے پیر جی اے جملے کدی تواڈی زبان تو اسی جنازے اندر نہیں سنے، اللہ دے نبی جی ماجرا کی ہے، اللہ دے نبی جی وجہ کی ہے۔ میرے آقا فرماندے نے اے میرے صحابیوں سعد کوئی معمولی صحابی نہیں نا، سعد کوئی معمولی بندہ نہیں نا، اے تے بڑی رب والا بندہ ہے، اے تے بڑی جلیل القدر صحابی ہے نا۔ اللہ دے نبی فرماندے نے حضرت سعد دے جنازے تے رب دے 70,000 فرشتیاں نے شرکت کیتی ہے۔ اللہ اللہ اللہ، حضرت سعد دے جنازے تے رب دے 70,000 فرشتیاں نے شرکت کیتی ہے۔ اللہ اللہ اللہ، نالے میرے آقا فرماندے نے اج میرے سعد نو قبر نے تھوڑا جیا دبا دیتا ہے، قبر نے تھوڑا جیا میرے سعد نو دبا دیتا ہے۔ محبت نہ سمجھو پیار نہ سمجھو، لیکن آقا فرماندے نے حضرات سعد نو قبر نے تھوڑا جیا دبایا۔ حضرات جتے اتنا جلیل القدر صحابی ہوئے جدی وفات دی وجہ تو رب دا عرش ہل جائے، جدے جنازے تے رب دے 70,000 فرشتے شرکت کرنا، اگر قبر نو تھوڑا جیا دبائے گی کدی سوچیا کرو تے تیرا تے میرا کی حال ہوئے گا۔ اس قبر دیاں اسی تیاریاں کیوں نہیں کر دے، اس موت نو اسی کیوں پل چکے آ۔ حضراتو زی وقار آج اسی ٹوکھا کرنے آ، وجہ کی یہ موت نہیں پل گیا، آج اسی فراڈ کرنے آ، وجہ کی یہ موت نہیں پل گیا، آج اسی جناب والا لین دین اندر کمیاں پیشیاں کرنے آ، وجہ کی
لیے اسی موت نہیں بھول گیا. اللہ اللہ اللہ, پتہ کوئی نہیں موت دا سنیخا کدوں آ جائے, پتہ کوئی نہیں موت دا پیغام کدوں آ جائے. حضرات تسی سندے ہوو گے کہ فلاں بندہ چنگا پلا سی, اچانک ہارٹ اٹیک ہویا ہے تے جناب والا ہارٹ اٹیک دی وجہ تو تھے تو یہ دنیا تو چلا گیا ہے. اللہ اکبر کبیرہ. پچھلے کچھ دنوں پہلے میرا بڑا ہی قریبی دوست نوجوان عالم دین, میرا کلاس فیلو, میرے نال پڑھنے والا, بڑی جناب والا خوش اخلاق دا مالک ہے نا, بڑے محبت کرنے والا نوجوان ہے, بڑے پیار کرنے والا, بولتا ہے تے بھول کر دینے نا. اللہ اللہ اللہ. اچانک انج کر کے اپنی دکان تے بیٹھا ہے تے بیٹھیاں شام دا وقت ہویا, حساب کتاب کرن لگا. حساب کتاب کر دیا پرچی زمین تے ڈگ دیے. پرچی نو پھڑن واسطے جھکدا ہے تے ہارٹ اٹیک ہو جاندا ہے, تھے تے یہ دنیا تو چلا جاندا ہے. اللہ اللہ اللہ. کرتا سربراہ نوجوان موت دا پیغام آیا تے دنیا تو چلا گیا. پتہ کوئی نہیں تیرا تے میرا جڑا اسی سال آئے تے دوجا لینا بھی نصیب ہونا ہے کہ نہیں ہونا. اللہ اکبر کبیرہ. آمنہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم تے مال کے کائنات نے قرآن نازل فرمایا کل من علیہا فان ویبقى وجہ ربک ذو الجلال والاکرام. حضرات موت جھڑیے نہیں ویندی اے جوانے, موت نہیں ویندی اے جناب والا نوجوان ہے, اے بچہ ہے, اے بوڑھا ہو چکی آئے. موت دا وقت آیا تے موت جناب والا رب دا حکم آیا تے موت نے آ کر کے رہنا ہے. آمنہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا ایک بڑا ہی پیارا صحابی سیدنا ابو بکر رضی اللہ تعالی عنہ. آمنہ دے لال دا بڑا ہی پیارا صحابی ہے. یار غارے تسی حضرت ابو بکر دے فضائل تو واقف ہو کہ کتنی عظمتہ والے, کتنی شانہ والے, کہ جنہاں نو نبیہ دے بعد اگر کسے نو مقام حاصل ہے تے سیدنا ابو بکر رضی اللہ تعالی عنہ نے. اور آمنہ دے لال علیہ السلام دا صحابی آخری وقت آیا تے انج کر کے اللہ دے نبی دا صحابی لیٹے آئے تے سیدہ عائشہ صدیقہ نال بیٹھیا نے نا, تے انج کر کے حضرت عائشہ صدیقہ نے رونا شروع کر دیتا. حضرت عائشہ روئی جا رہی نے نا. اور آمنہ دے لال علیہ السلام دے صحابی حضرت ابو بکر سوال کر دینے, اے بیٹی پیاریے کیڑیاں گلاں نے تینوں غم زدہ کر دیتا ہے, کیڑیاں گلاں نے تینوں روا دیتا ہے. اے عائشہ کتے تے تو نہیں رو رہی, میں حکمرانی کیتی ہے, میرے کولو نا انصافیاں ہو گیا ہونا. حضرت عائشہ فرماندیاں نے نا ابا جی, نا ابا جی, ایسی کوئی وجہ نہیں کہ میں تد رو رہی ہاں کہ تسی عدل و انصاف دا تقاضا پورا کیتا ہے, بلکہ میں تاں رو رہی ہاں آج تسی دنیا تو جا رہے ہو, خلیفۃ المسلمین دنیا تو جا رہے نے نا, تے کفن واسطے چادرہ بھی موجود کوئی نہیں نا. اللہ اکبر کبیرہ. میرے ابو بکر فرماندے نے, آندے نے اے عائشہ غم نہ کر, لا تحزن, غم نہ کر, اے عائشہ رنجیدہ نہ ہو. اللہ دے نبی دا صحابی فرماندے نے, آندے نے اے عائشہ جیڑیاں چادرہ میں لپیٹیاں نے اے نانو تو کر کے میرا کفن بنا دے. نالے فرماندے نے اے عائشہ جدوں میں دنیا تو جدوں اللہ دے نبی دنیا تو گئے, اللہ دے نبی نو کنیاں چادر اندر کفن دیتا
گیا. حضرت عائشہ فرماندیاں نے 3 چادر اندر, حضرت ابو بکر فرماندے نے 2 چادر جیڑیاں نے منو دو کر کے میرا کفن تیار کر دینا. اللہ واللہ اللہ. حضرت عائشہ فرماندیاں نے اللہ دے نبی دے صحابی نو فرماندیاں نے آندیاں نے اے بابا جی کیا تواڈا کفن پرانیاں چادر اندر دیتا جائے نا؟ تے حضرت ابو بکر فرماندے نے آندے نے اے عائشہ مردہ بندے نو نویاں چادراں دی ضرورت نہیں ہویا کر دے, موت زندہ بندیاں نو چادراں دی ضرورت ہویا کر دیے نا. اللہ اکبر کبیرہ. آقا علیہ الصلوۃ والسلام فرماندا آگدا صحابی حضرت ابو بکر فرماندے نے آندے نے اے عائشہ چادراں دی لوڑ کوئی نہیں, عائشہ چادراں نمیاں دی ضرورت کوئی نہیں نا. اللہ اکبر کبیرہ. ویریا میں دسنا چاہنا وا اج جناب والا ساڈا حال کی ہے. ساڈیاں جناب والا اسی بلڈنگاں تیار کر لیا نے نا, اسی جناب والا کوٹھیاں بنا لیا نے نا, اسی جناب والا بڑے بڑے بلڈنگاں بنا لیا, چونا گج محلہ تیار کر لے نا. لیکن جدوں موت دا پیغام آ جائے گا, موت ایک منٹ دی وفا نہیں کر دے, موت ایک سیکنڈ دی وفا نہیں کر دے. اللہ اکبر کبیرہ. اینما تکونو یدرککم الموت. چاہے عالی شان بلڈنگاں تیار کر لو, چاہے عالی شان محلہ تعمیر کر لو, موت دا پیغام آ گیا تے جناب والا ایک سیکنڈ دا بھی وقت نہیں ملے گا, ایک منٹ دا بھی سیکنڈ دا بھی وقت نہیں ملے گا. اللہ اکبر کبیرہ. رب العالمین نے قرآن حکیم اندر بڑے پیارے انداز اندر اعلان فرمایا وَأَنفِقُوا مِمَّا رَزَقْنَاكُمْ مِنْ قَبْلِ أَنْ يَأْتِيَ أَحَدَكُمُ الْمَوْتُ فَيَقُولَ رَبِّ لَوْلَا أَخَّرْتَنِي إِلَىٰ أَجَلٍ قَرِيبٍ فَأَصَّدَّقَ وَأَكُن مِّنَ الصَّالِحِينَ. اللہ دا قرآن کہہ رہا فَأَصَّدَّقَ وَأَكُن مِّنَ الصَّالِحِينَ. فرمایا اللہ دے قرآن نے اعلان کیتا وَلَن يُؤَخِّرَ اللَّهُ نَفْسًا إِذَا جَاءَ أَجَلُهَا وَاللَّهُ خَبِيرٌ بِمَا تَعْمَلُونَ. اللہ فرماندے نے تسی جدوں وقت آ گیا, رب دے قرآن نے کہا کہ جدوں وقت آ گیا پھر منٹ دا بھی سیکنڈ دا بھی ٹائم نہیں ملے گا. اللہ اللہ اللہ. اور آمنہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تے رب العالمین نے بڑے پیارے انداز اندر اعلان فرمایا قل ان الموت الذی تفرون منہ فإنہ ملاقیکم ثم تردون الى عالم الغیب والشہادہ فینبئکم بما کنتم تعملون. ویریا پتہ کوئی نہیں موت دا وقت کدوں آ جائے, پتہ کوئی نہیں موت دا سنے گا کدوں آ جائے, پتہ کوئی نہیں موت دا پیغام کدوں آ جائے. اور آمنہ دے لال علیہ السلام نے سانو سبق دیتا. حضرات اج کیا کر دینے میں نوجواناں نو ویکھیا کہ اے جگ ڈٹھا اگلا کچھ ڈٹھا, اے جگ مٹھا تے اگلا کچھ ڈٹھا. حضرات میں نوجواناں نو ویکھے آئے کہ نوجواناں دے نے اے تے جوانیاں نے بڑھاپا آئے گا تے اسی رب والے بن جاواں گے. موت دا وقت آ گیا, رب کعبہ دی قسم میں موت نہیں ویندی, اے جوان نے موت نہیں ویندی, اے نوجوان اے دے ماں باپ
باپ نو ایدیاں بڑیاں لوڑاں تے تھوڑا نے نا، موت نہیں ویندی ایدیاں ضرورتاں بڑیاں نے نا۔ اللہ اکبر کبیرہ۔ اور آمنہ دے لال علیہ السلام نے تائیوں قرآن نازل فرمایا، فرمایا کل من علیہا فان ویبقى وجہ ربک ذو الجلال والاکرام۔ رب دا قرآن کہہ رہا، فرمایا اگر کسی نے باقی رہنا ہے تے رب دا چہرہ ہے، رب دی ذات ہے، رب دے سوا کوئی باقی نہیں رہے گا، رب دے سوا کوئی ہمیشہ ہمیش نہیں رہے گا۔ اگر کسی نے باقی رہنا ہے تیرے رب دا چہرہ ہے، تیرے رب دی ذات نا۔ اللہ اللہ اللہ، میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے قرآن نازل فرمایا۔ اللہ دا قرآن کہہ رہا، فرمایا کل نفس ذائقۃ الموت وانما توفون اجورکم یوم القیامت فمن زحزح عن النار وادخل الجنۃ فقد فاز وما الحیاۃ الدنیا الا متاع الغرور۔ آج اسی سمجھنے آئے کہ کامیاب ادھو ہوا گے جدوں اسی پیسہ بنا لوا گے، لیکن رب دا قرآن کہہ رہا، فرمایا کامیابیاں ادھو ملن گیا، کامرانیاں ادھو ملن گیا کہ جیڑا بندہ جہنم تو جنوں آزاد کر دیتا گیا تے جنوں دا جنت دا داخلہ مل گیا، او بندہ کامیاب ہے، او بندہ کامران ہے نا۔ حضرات جیڑی دنیا پیچھے لگ کر کے اسی حلال تے حرام دی تمیز نہیں کر دے، جیڑی دنیا دے پیچھے لگ کر کے اسی فراڈ کرن اندر جناب کاٹا وعدہ تے کرن اندر تمیز نہیں کر دے، حضرات اوزی وقار اونوں رب دے قرآن نے غرور دا لقب دیتا ہے۔ یہ نہیں توکھا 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 کیا ہے، اس دنیا نو توکھا کیا ہے نا۔ اللہ اللہ اللہ۔ اور ایسے واسطے پھر جناب والا جدوں موت دا پیغام آ جائے نا تے جناب والا کسی نے بڑی پیاری گل کی تھی کہ جدوں چابے عمر دے مک جانے، جدوں چابے عمر دے مک جانے، کری چل دے رک جانے، سارے کم او لکھے وچ رہ جانے، سارے کم او لکھے وچ رہ جانے، تیرے کوٹ امیداں دے ٹہ جانے، بس اے آ گئے، بس او آ گئے، بس اے آ گئے، بس او آ گئے، اے وچ جندڑے مک جانے، جڑی بیوی تیرے سر تے کلول کرے، جڑی بیوی تیرے سر تے کلول کرے، جاوے صدقے تے میٹھے میٹھے بول کرے، اج لاش نو ویکھ کے ڈرن لگے، اج لاش نو ویکھ کے ڈرن لگے، اکھاں ٹڈیاں تے ونگی وراچ سک جانے۔ اللہ دا قرآن کہہ رہا، فرمایا کلو نفس ذائقۃ الموت وانما توفون اجورکم یوم القیامت فمن زحزح عن النار وادخل الجنۃ فقد فاز وما الحیاۃ الدنیا الا متاع الغرور۔ حضرات و ذی وقار، میرے آقا علیہ السلام دا ایک بڑا ہی پیارا صحابی حضرت عبداللہ رضی اللہ تعالی عنہ، حضرت عبداللہ
غزوہ تبوک اندر میرے آقا علیہ الصلوۃ والسلام دے اگے آئے، آپ دے کول آئے، آ کر کے عرضاں کر دینے اللہ دے نبی جی میرے واسطے دعاواں کرو، میرے واسطے رب کولوں دعاواں کرو، اللہ منو شہادت دی موت عطا فرما دے۔ تے میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے اے اللہ حضرت عبداللہ رضی اللہ تعالی عنہ دا خون کافراں تے حرام کر دے۔ تے حضرت عبداللہ فرماندے نے آندے نے اللہ دے نبی جی میں تے تواڈے کولوں شہادت دی دعاواں کروانا پیا وا، تسی اللہ دے نبی جی کافراں تے میرا خون حرام قرار دے رہے ہو۔ اللہ دے نبی فرماندے نے اے عبداللہ اگر تو جناب حضرت عبداللہ اگر تو کا جنگ دے اندر نہ پہنچ سکے پہلے ہی تینوں موت آ جائے اللہ تعالیٰ تینوں شہادت دا رتبہ عطا فرما دیں گے۔ اللہ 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 حضرت عبداللہ رضی اللہ تعالی عنہ انج کر کے غزوہ تبوک اندر جا رہے نے، رستے اندر سیدنا عبداللہ نو بخار ہویا، سیدنا عبداللہ رضی اللہ تعالی عنہ بخار دی کیفیت تے رب دی طرف موت دا پیغام جاندا ہے نا انا للہ و انا الیہ راجعون، کیونکہ موت آ کر کے رہنی ہے۔ حضرت عبداللہ رستے اندر ہی فوت ہو جاندے نے نا، میرے آقا نو پتہ لگیا کہ میرا صحابی عبداللہ دنیا تو چلا گیا ہے، فوت ہو گیا ہے نا، تے میرے آقا علیہ الصلوۃ والسلام حضرت وَنَشْهَدُ أَن لَّا إِلَٰهَ إِلَّا اللَّهُ وَنَشْهَدُ أَنَّ مُحَمَّدًا عَبْدُهُ وَرَسُولُهُ أَرْسَلَهُ بالحق بشيرا ونذيرا أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون۔ يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا۔ قال الله تبارك وتعالى في قرآن
مجید بسم اللہ الرحمن الرحیم کل نفس ذائقۃ الموت وَإِنَّمَا تُوَفَّوْنَ أُجُورَكُمْ يَوْمَ الْقِيَامَةِ فَمَنْ زُحْزِحَ عَنِ النَّارِ وَأُدْخِلَ الْجَنَّةَ فَقَدْ فَازَ وَمَا الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا مَتَاعُ الْغُرُورِ منہ دیکھ لیا آئینے میں پر داغ نہ دیکھا سینے میں منہ دیکھ لیا آئینے میں پر داغ نہ دیکھا سینے میں جی ایسا لگایا جینے میں مرنے کو مسلمان بھول گئے اللہم صلی علی محمد وعلی آل محمد صلی اللہ علیہ وسلم کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد صلی اللہ علیہ وسلم کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات اقدس و مقدس واسطے جیڑا ساری کائنات دا نظام و انسرام چلانے والا اکیلا مشکل کشا حاجت روا بگڑی بنانے والا صرف اور صرف اللہ احکم الحاکمین دی ذات بابرکت ہے اللہ دی حمد و ثنا آسمان اوپر چمکنے والے دمکنے والے ستارے دی تعداد تو زیادہ پہاڑوں پر موجود کنکرات دی تعداد تو زیادہ سمندراں ندی نالے اندر موجود پانی دے قطرات دی تعداد تو زیادہ حمد و ثنا اللہ احکم الحاکمین ارحم الراحمین دی ذات اقدس و مقدس واسطے درود و سلام امام الانبیاء والی بطحا شمس الضحا بدر الدجا آمنہ دلال پہ کرے حسن و جمال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اطہر و مطہر واسطے کہ جس نبی نے ساڑھے تک دین پہنچایا ہی نہیں بلکہ پہنچاندہ حق ادا فرما دیتا ہے پھر اس نبی دا طریقہ اور سلیقہ میرے اور تمام لوگوں واسطے قابل حجت اور باعث نجات ہے حضرات ایک بڑا ہی اہم مسئلہ تیری خدمت اندر گوش گزار کرنا چاہنا دنیا اندر جتنے بھی مذہب نے ہر مسئلے اندر اختلاف موجود ہے لیکن موت والا ایسا مسئلہ ہے کہ جدے اندر کسے قسم دا کوئی اختلاف نظر نہیں آ رہا ہر نفس نے موت دا ذائقہ چک کر کے رہنا ہے اس دنیا فانی تے بڑے بڑے جلیل القدر انبیاء آئے حضرت آدم علیہ السلام دنیا تے جلوہ گر ہوئے بڑے پیارے انداز اندر اپنی ڈیوٹیاں نو انجام دیتا اور ایک وقت ایسا آیا کہ اپنے رب نال جا ملاقاتہ کی دیا حضرت آدم علیہ السلام تو لگ کر کے حضرت آمنہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تک اللہ نے 1,24,000 کم و بیش انبیاء اکرام نو مبعوث فرمایا سارے نبیاں نے اپنی ڈیوٹیاں نو ادا کیتا اور ایک وقت آیا کہ اپنے رب نال جا ملاقاتہ کیتیا نے حضرات موت والا مسئلہ بڑا ہی پوچیدہ مسئلہ ہے
موت والا مسئلہ کہ ہر نفس نے موت کا ذائقہ چکھ کر کے رہنا ہے، چاہے کوئی نبی ہے نبی زاد آئے، ولی ہے ولی زاد آئے، چاہے کوئی پیغمبر ہے پیغمبر زاد آئے، ہر نفس نے موت کا ذائقہ چکھ کر کے رہنا ہے۔ حضرات، اللہ رب العالمین نے قرآن حکیم اندر بڑے پیارے انداز اندر اعلان فرمایا۔ آئیے اللہ دا قرآن اعلان کردہ پیا، تیرے اور میرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم تے مال کے کائنات نے قرآن نازل فرمایا۔ اللہ دا قرآن اعلان کردہ پیا، فرمایا کل نفس ذائقۃ الموت، فرمایا ہر نفس نے، ہر جان نے، ہر شخص نے موت دا ذائقہ چکھ کر کے رہنا ہے نا۔ اللہ اکبر کبیرہ۔ حضرات، چاہے بندہ کوششاں کرے، چاہے بندہ کاوشاں کرے، لیکن موت کو لو کدی انسان بچ نہیں سکدا۔ اللہ اللہ اللہ، میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے دو موتاں دا تذکرہ فرمایا۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا، ایک بندہ نیک ہے تے دوجا بد بندہ ہے نا۔ اللہ اللہ اللہ، نیک بندے دی روح نو جدوں قبض کیتا جاندا ہے تے دوجے پاسے جدوں بد بندے دی روح نو قبض کیتا جاندا ہے۔ میرے آقا فرماندے نے ادھروں روح نو قبض کیتا گیا ہے تے انجو اونوں محسوس ہوندا ہے جویں ایک بیری دا کانٹے دار درخت او دے تے مل مل دا کپڑا بے گو کر کے پایا جائے نا، کپڑے نو کھچیا جائے، کپڑا تاگے تاگے ہو جاندا ہے، کپڑا لیرا لیرا ہو جاندا ہے نا۔ میرے آقا فرماندے نے گنہگار بندے نو انج لگے گا جویں او دی روح نو تاگے تاگے کر دتا گیا ہے، او دی روح نو لیرو لیر کر دتا گیا ہے۔ اللہم لا تجعلنا منہم، دعا کرے اکر اللہ تینو تے منو اے خو جی موت کو لو محفوظ فرمائے۔ اللہ اللہ اللہ۔ اور دوجے پاسے آقا فرماندے نے اے تے گنہگار بندہ ہے، فرمایا جدوں نیک بندے دی روح نو قبض کیتا جاندا ہے نا، میرے آقا فرماندے نے ادھروں روح نو قبض کیتا گیا ہے، ادھروں اعلان ہو جاندا ہے۔ رب دا قرآن اعلان کردا پیا، فرمایا یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنت۔ آقا فرماندے نے کہ اللہ نے اعلان کیتا کہ اے مطمئنہ روح، تیرا رب تیرے تے اتنا راضی ہویا ہے۔ اللہ سونے راضی کتنا ہویا ہے؟ فرمایا تو منو راضی کردہ رہیا، اپنی جوانی اندر منو یاد کردہ رہیا، اپنی جوانی اندر اپنی جوانی نو اپنی جوانی نو دیوانی تے مستانی نہیں بنایا، بلکہ اللہ والی بنایا ہے نا۔ بڑھاپا آیا پھر بھی رب نو یاد کردہ رہیا۔ میرے آقا فرماندے نے کہ رب اعلان کر دینے فادخلی فی عبادی وادخلی جنت۔ اے رب نو راضی کرنے والے، تیرا رب اتنا راضی اعلان کردہ پیا، جا جنت اندر چلا جا، اے تیرا ٹھکانہ ہے۔ اللہ اکبر کبیرہ۔ آمنہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ لوگوں
اللہ کو دعا کریا کرو اللہ سانو موت عطا کرے تے ایہو جی موت عطا کرے ادھروں بندہ دنیا تو جائے تے اللہ دا قرآن اعلان کردا کہ یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنت اللہ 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 انج بھی تے ہویا کردا ہے جوانی اندر بھی موت آ سکتی ہے اے نہ کوئی سمجھے کہ میں جوانا بڑھاپا آئے گا پھر موت آئے گی انج بھی تے ہویا کردا ہے جوان پتر بڈھی ماں سویرے سویرے اپنے لال نو چھاتی نہ لاندی ہے اپنے پتر نو سینے نہ لگا کر کے کاروبار واسطے روانہ کر دیندی ہے رستے اندر بیٹے دا ایکسیڈنٹ ہو جاندا ہے بیٹا رب نو پیارا ہو جاندا ہے ماں نے اپنے پتر دا لاشا ویکھیا ہے ماں تے غشیا تاری ہو جاندیاں نے ماں آندی ہے پترا واری تے میری سن پر تر تو گیا ہے اس بڑھی کملی اماں نو کون سمجھائے اماں جی واریاں لان والی تسی تو تے میں نہیں نا بلکہ واریاں لان والی رب دی ذات ہے پھر کسی نے بڑی پیاری گل کیتی ہے آندے نے اے تو ترن جنازے گبرواں دے اللہ جتھے مولانا لیٹے نے اونا دی قبر تے کروڑا رحمتہ نازل فرماندے نے اے تو ترن جنازے گبرواں دے گل پین لباس فقیراں دا پٹرے تے لیراں جسم دیاں باقی رہے نشان سریراں دا اور آئیتے رونا پوے دنیا دی زندگی آئیتے رونا پوے شہزادیاں نو آئیتے مندڑائی حال وزیراں دا تے تدبیراں دے چارے بندہ تدبیرہ کرتا رہ جاندہ ہے نا کہ میں 2 سال بعد فلاں کم کراں گا 10 سال بعد فلاں کم کراں گا 20 سال بعد میرا بیٹا جوان ہو جائے گا میں بیٹے دیاں خوشیاں ویکھاں گا اپنے بیٹے دیاں جوانیاں ویکھاں گا تے تدبیراں دے چارے نہیں چل دے تدبیراں دے چارے نہیں چل دے جدوں 3 بجے تقدیراں دا تے مالک جا پہندے رب کعبہ دی قسم ہے میں تے بڑے بڑے جناب والا پیسے آلیاں نو ویکھے آئے کہ بڑے بڑے دولتاں دے انبار موجود نے نا بینک بیلنس بنا لے آئے لیکن جناب والا جدو موت دا پیغام آ گیا تے خالی خط دنیا تو چلے گئے نے اللہ اکبر کبیرہ تدبیراں دے چارے نہیں چل دے جدو 3 بجے تقدیراں دا تے مالک جا پہندے قبری نے در وجدائی وس دے ڈیرے دا اللہ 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 پھر رب دا قرآن اعلان کردہ پیا فرمایا کل من علیہا فان ویبقا وجہ ربک ذو الجلال والاکرام اللہ دے قرآن نے اعلان فرمایا ہر شے نے فنا ہو جانا ہے ہر شے نے ملیا میٹ ہو جانا ہے ہر شخص نے دنیا تو جانا ہے اللہ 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 ایک دن آمنہ دلال علیہ السلام انج کر کے تشریف فرمانے تے میرے آقا علیہ السلام دا پیارا بیٹا سیدنا ابراہیم سب کہہ دے رضی اللہ تعالی عنہ میرے آقا علیہ السلام دی گود اندرے تے میرے آقا علیہ السلام نے ویکھیا آپ دا بیٹا آخری ہچکی لیندا ہے
تے دنیا تو چلا جاندا ہے نا موت کولوں بچنا ہوندا میرے نبی دے بیٹے نو کدی موت نہ آندی میرے آقا علیہ الصلوۃ والسلام دا بیٹا آخری ہچکی لیندا ہے تے دنیا تو چلا جاندا ہے نا میرے آقا علیہ الصلوۃ والسلام نے اپنے بیٹے ول ویکھیا اپنے پتر ول ویکھیا اللہ سونیا جنہاں نو بیٹے عطا کیتے نہیں اللہ اونا بیٹیاں نو زندگیاں عطا کر دے رب کعبہ دی قسم ہے جنج کر کے اگر بیٹا دنیا تو چلا جائے تے باپ دی تے کمر ٹوٹ جایا کر دیے بیٹا دنیا تو چلا جائے باپ جیوندیاں جو مر جایا کر دائے نا اللہ اکبر کبیرہ میرے آقا علیہ الصلوۃ والسلام دا بیٹا آخری ہچکی لئیے تے دنیا تو چلا گیا ہے نا میرے آقا علیہ السلام فرماندے نے آندے نے بیٹا منو تیریاں جدائیاں نے پریشان بڑا کیتا ہے بیٹا منو تیریاں جدائیاں نے غم صدا بڑا کیتا ہے لیکن میں محمد اپنی زبان تو لفظ ہوئی ادا کراں گا جدے تو میرا رب راضی ہو جائے اللہ سونیا میں تو راضی ہو جائے اے کوئی میں اپنی زبان تو جملے ادا کراں گا نالے میرے آقا فرماندے نے انا للہ و انا الیہ راجعون میرے آقا علیہ الصلوۃ والسلام انجر روئی جا رہے نے انجر روئی جا رہے نے تے ہنجواں دیا لڑیا لگیا نے نا میرے آقا فرماندے نے ایک صحابی کو لایا آ کر کے عرض کردا ہے اللہ دے نبی جی تسی تے روندیاں نو چپ کرانے والے اللہ دے نبی جی تسی تے روندیاں نو سہارا دینے والے آج خود ہی روئی جا رہے ہو میرے آقا نے سونے دے پانی نہ لکھن والا جواب ارشاد فرمایا میرے آقا فرماندے نے اکا تو آنسو جاری ہونا زحمت نہیں بلکہ رب دی رحمت ہویا کر دائے اکھاں تو آنسو جاری ہونا بندے دا دل نرم ہو جایا کر دائے اللہ اکبر کبیرہ پھر رب دا قرآن اعلان کردہ پیا فرمایا کل نفس ذائقۃ الموت وَإِنَّمَا تُوَفَّوْنَ أُجُورَكُمْ يَوْمَ الْقِيَامَةِ فَمَنْ زُحْزِحَ عَنِ النَّارِ وَأُدْخِلَ الْجَنَّةَ فَقَدْ فَازَ وَمَا الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا مَتَاعُ الْغُرُورِ حضرات رب دے قرآن نے سانو دسے آئے اور آمنہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے فرامین نے سانو دسے آئے کہ دنیا تے جیڑا آیا ہے ہمیشہ ہمیشہ رہن واسطے نہیں آیا بلکہ ایک وقت ایسا آئے گا کہ ہر نفس جیڑا ہے دنیا تو چلا جائے گا ہر جان دنیا تو چلی جائے گی ایک دن میرے آقا علیہ الصلوۃ والسلام ایک جنازے تے تشریف فرمانے تے آقا علیہ الصلوۃ والسلام حضرت سعد دا جنازہ ہے تے حدیث اندر آندا ہے کہ آقا علیہ الصلوۃ والسلام پیراں دیاں اڈیاں چک چک کر کے جنازے اندر شریک ہوئے تے جدوں حضرت سعد نو دفن کیتا گیا تے میرے آقا فرماندے نے اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر سبحان اللہ میرے آقا نے جملے ارشاد فرما دیتے نے نا تے صحابہ کول بیٹھے نے جدو اے انداز میرے نبی دا ویکھیا صحابہ اکرام سوال کر دینے آندے نے جگاں دے پیر جی اے جملے کدی تواڈی زبان تو اسی جنازے اندر نہیں سنے اللہ دے نبی جی ماجرا کی ہے اللہ دے نبی جی وجہ کی ہے میرے آقا فرماندے نے اے میرے صحابیوں
سعد کوئی معمولی صحابی نہیں نا، سعد کوئی معمولی بندہ نہیں نا، اے تے بڑی رب والا بندہ ہے، اے تے بڑی جلیل القدر صحابی ہے نا۔ اللہ دے نبی فرماندے نے حضرت سعد دے جنازے تے رب دے 70,000 فرشتیاں نے شرکت کیتی ہے۔ اللہ اللہ اللہ، حضرت سعد دے جنازے تے رب دے 70,000 فرشتیاں نے شرکت کیتی ہے۔ اللہ اللہ اللہ، نالے میرے آقا فرماندے نے اج میرے سعد نو قبر نے تھوڑا جہا دبا دیتا ہے، قبر نے تھوڑا جہا میرے سعد نو دبا دیتا ہے۔ محبت نہ سمجھو، پیار نہ سمجھو، لیکن آقا فرماندے نے حضرات سعد نو قبر نے تھوڑا جہا دبایا۔ حضرات جتھے اتنا جلیل القدر صحابی ہوئے جی دی وفات دی وجہ تو رب دا عرش ہل جائے، جی دے جنازے تے رب دے 70,000 فرشتے شرکت کرنا، اگر قبر نو تھوڑا جہا دبائے گی کدی سوچیا کرو تے تیرا تے میرا کی حال ہوئے گا۔ اس قبر دیاں اسی تیاریاں کیوں نہیں کر دے، اس موت نو اسی کیوں پل چکے ہاں۔ حضراتو زی وقار آج اسی توکھا کرنے ہاں، وجہ کی یہ موت نہیں پل گیا۔ آج اسی فراڈ کرنے ہاں، وجہ کی یہ موت نہیں پل گیا۔ آج اسی جناب والا لین دین اندر کمیاں پیشیاں کرنے ہاں، وجہ کی ہے اسی موت نہیں پل گیا۔ اللہ اللہ اللہ، پتہ کوئی نہیں موت دا سنیخا کدوں آ جائے، پتہ کوئی نہیں موت دا پیغام کدوں آ جائے۔ حضرات تسی سندے ہوو گے کہ فلاں بندہ چنگا پلا سی، اچانک ہارٹ اٹیک ہویا ہے تے جناب والا ہارٹ اٹیک دی وجہ تو تھے تو یہ دنیا تو چلا گیا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ پچھلے کچھ دنوں پہلے میرا بڑا ہی قریبی دوست نوجوان عالم دین، میرا کلاس فیلو، میرے نال پڑھنے والا، بڑی جناب والا خوش اخلاق دا مالک ہے نا، بڑے محبت کرنے والا نوجوان ہے، بڑے پیار کرنے والا، بولتا ہے تے بھول کر دینے نا۔ اللہ اللہ اللہ، اچانک انج کر کے اپنی دکان تے بیٹھا ہے تے بیٹھے ہیں شام دا وقت ہویا، حساب کتاب کرن لگا، حساب کتاب کر دیا پرچی زمین تے ڈگ دیے، پرچی نو پھڑن واسطے جھکدا ہے تے ہارٹ اٹیک ہو جاندا ہے، تھے تے دنیا تو چلا جاندا ہے۔ اللہ اللہ اللہ، کردا سربراہ نوجوان، موت دا پیغام آیا تے دنیا تو چلا گیا۔ پتہ کوئی نہیں تیرا تے میرا جڑا اسی سال آئے تے دوجا لینا بھی نصیب ہونا ہے کہ نہیں ہونا۔ اللہ اکبر کبیرہ۔ آمنہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم تے مال کے کائنات نے قرآن نازل فرمایا کل من علیہا فان ویبقى وجہ ربک ذو الجلال والاکرام۔ حضرات موت جھڑی ہے نہیں ویندی، اے جوانے موت نہیں ویندی، اے جناب والا نوجوان ہے، اے بچہ ہے، اے بوڑھا ہو چکی آئے، موت دا وقت آیا تے موت جناب والا رب دا حکم آیا تے موت نے آ کر کے رہنا ہے۔ آمنہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا ایک بڑا ہی پیارا صحابی سیدنا ابو بکر رضی اللہ تعالی عنہ، آمنہ دلال دا بڑا ہی پیارا صحابی ہے، یار غارے۔ تسی حضرت ابو بکر دے فضائل تو واقف ہو کہ کتنی عظمتاں والے، کتنی شانہ والے، کہ جنہاں نو نبیہ دے بعد اگر کسے نو مقام حاصل ہے تے سیدنا ابو بکر رضی اللہ تعالی عنہ نے۔ اور آمنہ دلال علیہ السلام دا صحابی آخری وقت آیا تے انج کر کے اللہ دے نبی دا صحابی لیٹے آئے تے سیدہ عائشہ صدیقہ نال بیٹھیا نے نا تے انج کر کے حضرت عائشہ صدیقہ نے
رونا شروع کر دیتا. حضرت عائشہ روئی جا رہی نے نا. اور آمنہ دے لال علیہ السلام دے صحابی حضرت ابو بکر سوال کر دینے اے بیٹی پیاریے کیڑیاں گلاں نے تینوں غم زدہ کر دیتا ہے, کیڑیاں گلاں نے تینوں روا دیتا ہے. اے عائشہ کتے تے تو نہیں رو رہی, میں حکمرانی کیتی ہے, میرے کولوں نا انصافیاں ہو گیا ہونا. حضرت عائشہ فرماندیاں نے نا ابا جی نا ابا جی, ایسی کوئی وجہ نہیں کہ میں تد رو رہی ہاں کہ تسی عدل و انصاف دا تقاضا پورا کیتا ہے, بلکہ میں تاں رو رہی ہاں آج تسی دنیا تو جا رہے ہو, خلیفۃ المسلمین دنیا تو جا رہے نے نا, تے کفن واسطے چادرہ بھی موجود کوئی نہیں نا. اللہ اکبر کبیرہ. میرے ابو بکر فرماندے نے آندے نے اے عائشہ غم نہ کر, لا تحزن غم نہ کر, اے عائشہ رنجیدہ نہ ہو. اللہ دے نبی دا صحابی فرماندے نے آندے نے اے عائشہ جیڑیاں چادرہ میں لپیٹیاں نے اینا نو تو کر کے میرا کفن بنا دے. نالے فرماندے نے اے عائشہ جدوں میں دنیا تو جدوں اللہ دے نبی دنیا تو گئے, اللہ دے نبی نو کنیاں چادرہ اندر کفن دیتا گیا. حضرت عائشہ فرماندیاں نے 3 چادرہ اندر, حضرت ابو بکر فرماندے نے 2 چادرہ جیڑیاں نے منو تو کر کے میرا کفن تیار کر دینا. اللہ اللہ. حضرت عائشہ فرماندیاں نے اللہ دے نبی دے صحابی نو فرماندیاں نے آندیاں نے اے بابا جی کیا تواڈا کفن پرانیاں چادرہ اندر دیتا جائے نا. تے حضرت ابو بکر فرماندے نے آندے نے اے عائشہ مردہ بندے نو نویاں چادراں دی ضرورت نہیں ہویا کر دے, موت زندہ بندیاں نو چادراں دی ضرورت ہویا کر دیے نا. اللہ اکبر کبیرہ. آقا علیہ السلام فرماندہ آگدہ صحابی حضرت ابو بکر فرماندے نے آندے نے اے عائشہ چادراں دی لوڑ کوئی نہیں, عائشہ چادراں نویاں دی ضرورت کوئی نہیں نا. اللہ اکبر کبیرہ. ویریا میں دسنا چاہنا وا اج جناب والا ساڈا حال کی ہے. ساڈیاں جناب والا اسی بلڈنگاں تیار کر لیا نے نا, اسی جناب والا کوٹھیاں بنا لیا نے نا, اسی جناب والا بڑے بڑے بلڈنگاں بنا لیا, چونا گج محلہ تیار کر لے نا. لیکن جدوں موت دا پیغام آ جائے گا, موت 1 منٹ دی وفا نہیں کر دے, موت 1 سیکنڈ دی وفا نہیں کر دے. اللہ اکبر کبیرہ. اینما تکونو یدرککم الموت. چاہے عالی شان بلڈنگاں تیار کر لو, چاہے عالی شان محلہ تعمیر کر لو, موت دا پیغام آ گیا تے جناب والا 1 سیکنڈ دا بھی وقت نہیں ملے گا, 1 منٹ دا بھی سیکنڈ دا بھی وقت نہیں ملے گا. اللہ اکبر کبیرہ. رب العالمین نے قرآن حکیم اندر بڑے پیارے انداز اندر اعلان فرمایا وَأَنفِقُوا مِمَّا رَزَقْنَاكُمْ مِنْ قَبْلِ أَنْ يَأْتِيَ أَحَدَكُمُ الْمَوْتُ فَيَقُولَ رَبِّ لَوْلَا أَخَّرْتَنِي إِلَىٰ أَجَلٍ قَرِيبٍ فَأَصَّدَّقَ وَأَكُن مِّنَ الصَّالِحِينَ. اللہ دا قرآن کہہ رہا فَأَصَّدَّقَ وَأَكُن مِّنَ الصَّالِحِينَ. فرمایا اللہ دے قرآن نے اعلان کیتا وَلَن يُؤَخِّرَ اللَّهُ نَفْسًا إِذَا جَاءَ أَجَلُهَا وَاللَّهُ خَبِيرٌ بِمَا تَعْمَلُونَ. اللہ فرماندے نے تسی
جدوں وقت آ گیا رب دے قرآن نے کہا کہ جدوں وقت آ گیا پھر منٹ دا بھی سیکنڈ دا بھی ٹائم نہیں ملے گا. اللہ اللہ اللہ. اور آمنہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تے رب العالمین نے بڑے پیارے انداز اندر اعلان فرمایا قل ان الموت الذی تفرون منہ فإنہ ملاقیکم ثم تردون الی عالم الغیب والشہادہ فینبئکم بما کنتم تعملون. ویریا پتہ کوئی نہیں موت دا وقت کدوں آ جائے, پتہ کوئی نہیں موت دا سنے گا کدوں آ جائے, پتہ کوئی نہیں موت دا پیغام کدوں آ جائے. اور آمنہ دے لال علیہ السلام نے سانو سبق دیتا. حضرات اج کیا کر دینے میں نوجواناں نو ویکھیا کہ اے جگ ڈٹھا اگلا کچھ ڈٹھا, اے جگ مٹھا تے اگلا کچھ ڈٹھا. حضرات میں نوجواناں نو ویکھے آئے کہ نوجواناں دے نے اے تے جوانیاں نے بڑھاپا آئے گا تے اسی رب والے بن جاواں گے. موت دا وقت آ گیا, رب کعبہ دی قسم میں موت نہیں ویندی. اے جوان نے موت نہیں ویندی, اے نوجوان اے دے ماں باپ نو ایدیاں بڑیاں لوڑاں تے تھوڑا نے نا, موت نہیں ویندی ایدیاں ضرورتاں بڑیاں نے نا. اللہ اکبر کبیرہ. اور آمنہ دے لال علیہ السلام نے تائیوں قرآن نازل فرمایا کل من علیہا فان ویبقا وجہ ربک ذو الجلال والاکرام. رب دا قرآن کہہ رہا فرمایا اگر کسے نے باقی رہنا ہے تے رب دا چہرہ ہے, رب دی ذات ہے, رب دے سوا کوئی باقی نہیں رہے گا, رب دے سوا کوئی ہمیشہ ہمیش نہیں رہے گا. اگر کسے نے باقی رہنا ہے تیرے رب دا چہرہ ہے, تیرے رب دی ذات ہے نا. اللہ اللہ اللہ. میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے قرآن نازل فرمایا. اللہ دا قرآن کہہ رہا فرمایا کل نفس ذائقۃ الموت وانما توفون اجورکم یوم القیامت فمن زحزح عن النار وادخل الجنۃ فقد فاز وما الحیاۃ الدنیا الا متاع الغرور. آج اسی سمجھنے آئے کہ کامیاب ادھو ہوں گے جدوں اسی پیسہ بنا لوا گے, لیکن رب دا قرآن کہہ رہا فرمایا کامیابیاں ادھو ملن گیا, کامرانیاں ادھو ملن گیا کہ جیڑا بندہ جہنم تو جنوں آزاد کر دیتا گیا تے جنوں دا جنت دا داخلہ مل گیا او بندہ کامیاب ہے, او بندہ کامران نا. حضرات جیڑی دنیا پیچھے لگ کر کے اسی حلال تے حرام دی تمیز نہیں کر دے, جیڑی دنیا دے پیچھے لگ کر کے اسی فراڈ کرن اندر جناب کاٹا وعدہ تے کرن اندر تمیز نہیں کر دے. حضرات اوزی وقار اونوں رب دے قرآن نے غرور دا لقب دیتا ہے. یہ نہیں توکھا کیا ہے, اس دنیا نو توکھا کیا ہے نا. اللہ اللہ اللہ. اور ایسے واسطے پھر جناب والا جدوں موت دا پیغام آ جائے نا تے جناب والا کسی نے بڑی پیاری گل کی تھی کہ جدوں چابے عمر دے مک جانے
جی تو چابے عمر دے مک جانے کری چل دے رک جانے سارے کم او لکھے وچ رہ جانے سارے کم او لکھے وچ رہ جانے تیرے کوٹ امیداں دے ٹہ جانے بس اے آ گئے بس او آ گئے بس اے آ گئے بس او آ گئے اے وچ جندڑے مک جانے جڑی بیوی تیرے سر تے کلول کرے جڑی بیوی تیرے سر تے کلول کرے جاوے صدقے تے میٹھے میٹھے بول کرے اج لاش نو ویکھ کے ڈرن لگے اج لاش نو ویکھ کے ڈرن لگے اکھاں ٹڈیاں تے ونگی وراچ سک جانے اللہ دا قرآن کہہ رہا فرمایا کلو نفس ذائقۃ الموت وانما توفون اجورکم یوم القیامت فمن زحزح عن النار وادخل الجنۃ فقد فاز وما الحیاۃ الدنیا الا متاع الغرور۔ حضرات و ذی وقار میرے آقا علیہ الصلوۃ والسلام دا ایک بڑا ہی پیارا صحابی حضرت عبداللہ رضی اللہ تعالی عنہ، حضرت عبداللہ غزوہ تبوک اندر میرے آقا علیہ الصلوۃ والسلام دے اگے آئے، آپ دے کول آئے، آ کر کے عرضاں کر دینے اللہ دے نبی جی میرے واسطے دعاواں کرو، میرے واسطے رب کولوں دعاواں کرو، اللہ منو شہادت دی موت عطا فرما دے۔ تے میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے اے اللہ حضرت عبداللہ رضی اللہ تعالی عنہ دا خون کافراں تے حرام کر دے۔ تے حضرت عبداللہ فرماندے نے آندے نے اللہ دے نبی جی میں تے تواڈے کولوں شہادت دی دعاواں کروانا پیا وا، تسی اللہ دے نبی جی کافراں تے میرا خون حرام قرار دے رہے ہو۔ اللہ دے نبی فرماندے نے اے عبداللہ اگر تو جناب حضرت عبداللہ اگر تو کا جنگ دے اندر نہ پہنچ سکے پہلے ہی تینوں موت آ جائے اللہ تعالیٰ تینوں شہادت دا رتبہ عطا فرما دیں گے۔ اللہ اللہ حضرت عبداللہ رضی اللہ تعالی عنہ انج کر کے غزوہ تبوک اندر جا رہے نے، رستے اندر سیدنا عبداللہ نو بخار ہویا، سیدنا عبداللہ رضی اللہ تعالی عنہ بخار دی کیفیت تے رب دی طرف موت دا پیغام جاندا ہے نا انا للہ و انا الیہ راجعون، کیونکہ موت آ کر کے رہنی ہے۔ حضرت عبداللہ رستے اندر ہی فوت ہو جاندے نے نا، میرے آقا نو پتہ لگیا کہ میرا صحابی عبداللہ دنیا تو چلا گیا ہے، فوت ہو گیا ہے نا، تے میرے آقا علیہ الصلوۃ والسلام حضرت